بچے ماشاءاللہ ہو گئے سکول واسطے تیار۔ ہاں جی۔ اور چکو اپنے بیگ، اج وردی نہیں۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، ادھر آ جا، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ ماشاءاللہ بچے تیار ہیں، ہن میں چلی بچیاں سکول چھوڑن اور ناشتہ وغیرہ انہاں نے کر لیا ہے۔ آرام آرام نال۔ چلو بھئی چلو، چھوڑ کے آواں سکول۔ جی بچے گئے سکول، ماشاءاللہ ناشتہ انہاں نے کر لیا سی۔ ہن میں کرن لگی ہاں جی ناشتہ۔ ایہہ دیکھو جی چائے اور ایہہ پئی ہے جی رات دی روٹی۔ ارے پیارے بہن بھائیو، جس نے ناشتہ کرنا ہے ہمارے ساتھ آ کے ناشتہ کرے۔ اور ندیم گئے ہوئے نیں اپنا کم دا پتہ کرن، اللہ کرے انہاں نوں کم مل جاوے، آمین۔ کیونکہ کم دی بڑی پریشانی ہے، کم دے حالات بہت خراب آ، کم نہیں ملدے پئے۔ جی دوپہر the time اور گرمی اج بہت زیادہ ہے اور سورج نکلیا ہے اور تترے مترے بدل وی ہے، سفید سفید اور نیلا نیلا آسمان ادھر وی ہے جی، ایہہ دیکھ۔ اور کپڑے لگدا سک گئے نیں، کیونکہ ہن گرمی ہے، جلدی سک جاندے نیں۔ تے میں کہیا جیہڑے جیہڑے سکے آ نا، اوہ اتار لینے آں۔ جیہڑا کوئی، جدوں وی بنانی ہو نا ویڈیو، ایہہ قلفیاں والے اودوں ہی آندے نیں۔ یا کوئی قلفیاں والا آ گیا یا کوئی شان ٹکر والا آ گیا، ایہہ اودوں ہی آندے نیں۔ جی میں بنا لئی روٹی اور دال لے آئے ہوٹل توں۔ دال نہیں، حلیم۔ حلیم آ، اچھا۔ لگن ایویں ڈیا جیویں دال اے۔ تے میں کہیا دال اے، نہیں، کہندے بھئی حلیم اے۔ 100 روپے دی۔ ہاں، 100 روپے دی۔ واقعی اینی مہنگائی ہو گئی اے بھئی کی بندہ کرے ہن تے۔ 100 توں گھٹ سامان نہیں ملدا۔ جی میں آئی ہن باجی روبینہ دے گھر اور آٹا گنھیا ہویا سی میں، باجی کہندے پیڑے کر دو، تندور تے روٹیاں کھانیاں، سالن بنا لیا انہاں نے۔ ہاں جی۔ ابو جی آئے نیں تے باجی نے سنیہا بھیجیا سی، فون کیتا سی کہ آ جاؤ، ابو کہندے مل لو آ کے۔ السلام علیکم بہن بھائیو، کیا حال چال ہے آپ کا؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں کہ آپ سب بہن بھائی ٹھیک ٹھاک ہوں گے۔ تو اور یہ جو ہے چولہا ہے نا، ہم یہاں سیٹ کر لیتے ہیں نا۔ ہاں جی۔ اب یہاں پہ یہ کہاں لگے گا؟ یہ نہیں لگے گا، ادھر لگے گا۔ چلو ٹھیک ہے، پھر کر لینے ہیں، صحیح ہے نا؟ ہاں جی۔ ادھر آ کے۔ ادھر جی ابو بیٹھے ہوئے ہیں۔ ابو جی، تسی بھی سلام کر لیں۔ تو ابو جی بھی ہاتھ ہلا رہے ہیں کیونکہ بول نہیں پا رہے زیادہ، کیونکہ ویڈیو میں انہیں شرم آتی ہے۔ ویسے ابو ماشاءاللہ بہت بولتے ہیں۔ بولنا چاہیے۔ جدوں آندے نیں اودوں اینا چاء ہوندا کہ ابو جا رہے نیں، جاندے نیں، فیر اودوں بیٹیاں نوں ایہہ چیز تے ہوندی کہ ہن جا رہے، دکھ تے ہوندا ہی ہے۔ اللہ تعالیٰ خیر خیر کرے انہاں نوں اپنے گھر۔ اللہ تعالیٰ سکھی رکھے بیٹیاں نوں۔ ہاں جی، آمین۔ اللہ تعالیٰ زندگی کرے۔ آمین۔ تے تندرستی دے انہاں دی۔ السلام علیکم۔ آنٹی بھی رونے لگی۔ بس ٹھیک ہے۔ جو ہن میں آ گئی گھر، اودھر گئی سی باجی روبینہ دے گھر۔ انہاں فون کیتا، کہندے سی بھئی ابو ہونی آئے، انہاں نوں بڑا یاد کردے نیں۔ تے فیر میں اودھر چلی گئی، اکرام، ندیم سارے اودھر چلے گئے، ندیم وی چلے گئے۔ میں کہیا چلو مل کے تے آئیے، کیونکہ بہت ماشاءاللہ اچھے نیں اخلاق دے، اینا پیار دیندے نیں سانوں وی، اقرا نوں، ندیم نوں، جیویں کہ عائشہ نال پیار کردے نیں، اوویں ہی ماشاءاللہ ساڈے نال۔ اللہ تعالیٰ انہاں نوں صحت تندرستی، لمبی زندگی عطا کرے، آمین۔ آمین۔ اج اوہ وی انہاں نے جانا سی، واپس چلے گئے۔ اسیں کہیا بھئی چلو تسی اک دن میرے ول آ جاؤ، کہندے نہیں، فیر آواں گے، فیر ضرور آواں گے۔ میں کہیا جی چلو صحیح ہے۔ تے اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے۔ تے میں کپڑے میں کہیا لاہ لواں، سک گئے نیں۔ اور جیہڑے گلے گلے بلدے، ہن کوئی گلے نہیں ہے کیونکہ موسم بدلیا ہے۔ ادھروں دھووو، ادھروں ہوا لگی تے سک گئے۔ کچھ تھوڑے جیہے رہندے سی دھون والے، کیونکہ 4-5 دن ہو گئے میں دھوتے ہی نہیں ہے کپڑے۔ اج فیر دھوتے سی، دھو کے تے فیر میں اودھر چلی گئی۔ اور تھوڑے جیہے ہجے پئے نیں، میں کہیا فیر دھو لواں گی۔ اماں جی بنا رہی ہے چائے۔ ہاں جی، میں بنا رہی ماشاءاللہ چائے۔ مہمان آئے سی، میں کہیا چائے بنائیے، کیونکہ اوہ وی خوش ہو کے چائے پیندے نیں، بوتل گھٹ ہی پیندے نیں۔ چلو میں کہیا چائے بنا لیندے نیں۔ آ جی پیارے بہن بھائیو، جس نے پینی ہے چائے، ہمارے ساتھ آ کے چائے پیے۔ ویسے تے گرمی بہت آ، کوئی کوئی پیندا ہونا چائے، کیونکہ گرمی چ بہت ہی لوک گھٹ پیندے نیں چاہ۔ میں آپ ویسے گھٹ کر دیندی گرمی چ نا، اینی زیادہ نہیں پیندی۔ اک ٹائم صبح دے ٹائم بس۔ تو جی ماشاءاللہ روٹی ہو گئی جی تیار۔ اور تندور تو ہوٹل توں سالن منگوا لیا سی، فیر کڑھی منگوا لئی میں۔ ہاں جی، میں کڑھی لے آیا۔ ہاں جی، کڑھی لے آئے نیں، کیونکہ سالن گھر نہیں بنایا تے فیر ہوٹل توں ہی منگوا لیا سی۔ یہ دیکھیں جی، یہ جی کڑھی، ماشاءاللہ۔ کڑھی گرم ہے کہ ٹھنڈی ہے؟ کڑھی ٹھنڈی ہے، ہن گرم کر لاں گے۔ اذان ہو رہی ہے، نماز the time ہو گیا، تے پہلے نماز پڑھ لئیے، فیر روٹی کھاواں گے۔ کاکا ستا نہیں، جاگدا ہے۔ کاکی ہے جی، ایہہ وے کاکا۔ اور کھانسی وی آ رہی ہے۔ چھوٹے چھوٹے۔ کاکے اُتے دیکھ۔ ایہہ جی ماشاءاللہ باجی نے اوہ شیلا لے کے آئی، اوہناں دی امی ہونی۔ امی تے نہیں ہے، اوہناں دی خالہ لے کے آئے نیں۔ پچھے ہو کاکے۔ ایہہ کمبل ہے نا باجی؟ ہاں جی، ایہہ کمبل تے اور ایہہ تن سوٹ کاکی دے۔ اور آہ وی دکھاؤ۔ ایہہ وی کاکی دا سوٹ ہے۔ کاکا پرے تو، پرے۔ سارے ہی اوہنے کھلار دتے چھوٹے نے۔ ایہہ ایہدے نال دی پجامی، ایہہ ہتھاں دے آ نا گلوز جیہے۔ ایہہ ٹوپی ہے جی۔ اک سوٹ ماشاءاللہ ایہہ ہو گیا۔ رومال۔ اک ایہہ سوٹ ہے جی۔ ایہہ ماشاءاللہ تن ہے تے چار تے پنج ہو گئے۔ ایہہ جی چھ سوٹ۔ چھ سوٹ ہے کاکی دے اور کاکے دے وی نیں۔ جی۔ کاکے دے وی دکھاؤ بھئی، کاکے دے وی دیکھدے آں۔ اوہ ہے جی، آہ کاکے دے سوٹ نیں، ایہہ دو کاکے دے سوٹ تے ایہہ کاکی دے ماشاءاللہ۔ اور ایہہ جی باجی دا، ایہہ باجی تسی دکھاؤ نا، میرے ہتھ چ کاکی ہے۔ ایہہ جی باجی دا سوٹ، ایہہ آیا جی ماشاءاللہ شیلا باجی نوں۔ دیکھو جی، کڈھ کے دکھاؤندی میں تہانوں۔ ایہہ دیکھو جی، چھوٹی چھوٹی جتیاں، واہ جی واہ۔ بھائی جی دا کمپیوٹر، کی کہندا میں تے ناں ہی بھل گئی۔ کمپیوٹر۔ کمپیوٹر۔ اور منیب کہہ رہیا میں وی جاچ سکھنی ہے جی۔ میں کہیا تسی پڑھ لو، فیر تسی وی جاچ سکھ لیو۔ کم لکھ لیا سکول دا؟ ہاں جی۔ پیپر یاد کر لیا؟ ہاں جی۔ پہلا پیپر کس دن ہے؟ پیر والے دن۔ ہاں جی، صبح اتوار ہے، چھٹی ہے، تے اللہ خیر کرے، اچھی اچھی تیاری کرو۔ اور اللہ تعالیٰ تہاڈے نمبر صحیح آ، اللہ تعالیٰ تہاڈے نصیب اچھے کرے۔ آمین۔ جی کھانا ماشاءاللہ کھا لیا سی اور منیب وی سو گیا ہے۔ میں کہیا میں نا وردیاں استری کر کے رکھ لواں، کیونکہ صبح فیر ناشتے دا وی ٹائم ہوندا، اودھروں لائٹ بند ہو جاندی، سکول جانا ہوندا بچیاں نے، فیر وردیاں استری وی کرنیاں ہوندیاں نیں۔ تے میں کہیا رات ہی کر کے رکھ لینے آں، جیہڑا کم آ ہن ہی ختم کر لینے آں۔ کی کہن لگی سی، چیتا ہی بھل گیا۔ استری ہو جاندی زیادہ گرم تے فیر میں نا سوئچ اتار لیندی ہونی نیچے، تے اوہ نا کپڑے سڑ جان۔ اس طرح میں کر لیندی ہونی۔ دکھانے آں مستری نوں کہ ایہنوں کی مسئلہ ہے، زیادہ گرم کیوں ہوندی ہے۔ ایویں تے کپڑے سڑن دا خطرہ ہی ہے۔ بار بار اپروں بند کرو، فیر چلاؤ، ڈائریکٹ ہی ہو گئی ہے۔ کپڑے دھپ گئے بس، تھوڑے جیہے اتار لئے آ تے بس سکھنے پا رہے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہمارا آج کا ولاگ۔ اج سب توں پہلے میں دھوتے جی کپڑے، ماشاءاللہ کپڑے کافی ہوئے سی دھون والے۔ صبح دی بیٹھی ہوئی میں ناشتہ کر کے، بچیاں نوں کروا کے، کیونکہ اتوار سی، بچیاں نوں چھٹی سی اج۔ تے اس واسطے میں کہیا پہلے اج نا کپڑے دھو لئیے، فیر باقی کم کراں گے بعد چوں۔ اور جی